نبی سلیمان علیہ السلام نو ہدہد بھی آن کے اطلاعات دے رہے ہیں. حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں ایک دن نا نبی سلیمان نے کیا ہدہد تو سیانا بڑے دنا بڑے. تو ایک بچے نے پھائی لائی ہے کہ وچ نہ پھس جائے. تو نبی سلیمان علیہ السلام نے ہدہد نو اس بات تو آگاہ کیتا. تو واپسی آئے نا تو بچے نے ہدہد پھڑیا. تو نبی سلیمان آندے نے ہدہد تو تے بڑا چلاک تے سمجھدار سا ہے تینوں کی ہویا ہے. تے ہدہد پتہ کی آندا ہے اذا جاء القدر امی البصر. فرمایا نبی سلیمان جدو تقدیراں آ جان ادو عقلاں انیاں ہو جاندیاں نے. بعض دفعہ تدبیراں دے اوتے تقدیر غالب آ جاندی ہے. آنا نہیں سی لیکن میریاں اکھاں تے عقل انی ہو گئی میں اس بچے دی پھائی پھس گیا. نبی سلیمان نو اے ہدہد پرندہ جیڑا ہے پل پل دی خبر دے رہے. تے نبی سلیمان علیہ السلام کہن لگے منظر اے جڑی ڈبی ہے نا اے دے اندر دو موتی نے. ایک موتی جو سوراخ نہیں تے ایک موتی جو سوراخ پر ہے ڈنگا. تو منظر پتہ کی آندا ہے جی جدے ہی سوراخ نہیں اس موتی جو سوراخ کر دیو تے جڑی سوراخ ہے تے دھاگا پا دے. نبی سلیمان علیہ السلام نے دیمک نہیں ہوندی سیوں اینو حکم دیتا چل وئی اس موتی جو سوراخ کر دے. تے کیڑی چیونٹی جڑی ہے نبی سلیمان اس چیونٹی نو کہن لگے چیونٹیے اپنے منہ دے اندر تاگا للے تے اس سوراخ سے داخل ہو جا. جدوں موتی چ سوراخ بھی ہو جاندا ہے تے دھاگا بھی پہ جاندا ہے تے منظر دی عقل دنگ رہ جاندی ہے. تے نال کہندا جناب اے ایک برتن ہے تے برتن دے وچ بی بی بلقیس آندی سی پانی چاہیدا تے نہ پانی زمین دا ہوئے تے نہ آسمان دا ہوئے. یہ جڑیاں گلاں دسنا موٹے باتاں تھانوں دس رہے ہیں یہ نہ سمجھیا جے بھی اج تک سنیے ہی نہیں. پانی ہوئے بی بی بلقیس آندی ہے کہ نہ پانی آسمان دا ہوئے نہ زمین دا ہوئے اس برتن جو پانی چاہیے. تو نبی سلیمان نے سارے جنہ انسانہ دیو بڑے بڑے سرکش شیطان جڑے سنسارے نو کٹھا کیتا. پہلو انسانہ کو پوچھیا پھر جنہ کو پوچھیا پھر دیو کو پوچھیا پھر جڑے سرکش شیطان سننا انہاں کو پوچھیا بھی پانی چاہیے نہ زمین دا ہوئے نہ آسمان دا. تے جڑے شیطان سننا وہ کہن لگے نبی سلیمان جی آ جڑے تواڈے گھوڑے نے نا انہاں نو دوڑاؤ جدوں یہ دوڑن گے انہاں نو پسینہ آئے گا وہ پسینہ لا کے تے اس برتن چ بند کر کے تے بی بی بلقیس نو دے دیا جی. وہ گل دی سمجھ آؤں ڈئی جے کوئی نہ وہ بولو تے صحیح یار بی بی بلقیس نو دے دیا جے. جدوں انی بات کہی ہے اللہ اکبر کبیرہ تے نبی سلیمان علیہ السلام یہ بی بی بلقیس جیڑی ہے اے دے کول اے منظر نامی آدمی پوچھ دا نبی سلیمان نو تیسری چوتھی گل نے پوچھی آندا جناب اے جڑا 500 لڑکا ہے تے 500 لڑکی ہے نا انہاں چوں لڑکے وکھرے کر دیو تے لڑکیاں وکھریاں کر دیو. تے نبی سلیمان علیہ السلام نے نا کیا بھی سارے نو وضو کرو. تے جدو بی بی عورت وضو کرتی ہے نا وہ پانی اپنے چلو چ لیندی ہے تے بندے وضو کرتے ہیں تو پانی جڑے نے اپنے ہتھاں دے اوتے لیندے نے مکمل. جیڑیاں بیبیاں سن نا انہاں نے پانی اپنی تلیاں چ پہلو لیا چلواں چ. چلو تو نبی سلیمان نے پہچان لیا بھی اے لڑکیاں نے تے جنہ اپنے ہتھاں دی بیک سائڈ تے پانی سٹیا ایتھوں پہچان لیا لڑکے نے. نبی سلیمان نے 500 لڑکی بھی وکھری کر دیتی لڑکا بھی وکھرا کر دیا. وہ منظر جڑا نا یہ جڑا قاصد سی بی بی بلقیس دا وہ سارا کچھ ویکھ کے حیران ہو گیا. اللہ اکبر. جدو حیران ہویا نا بڑا حیران تے پریشان ہو جاندا ہے.
تے جا کے ہن کی آندا ہے گل سن لو قرآن اللہ میں تیرے قرآن تو قربان جاواں نبی سلیمان علیہ السلام کی آندے نے فلما جاء سلیمان قال اتمدوننی بمال فما آتانی اللہ خیر مما آتاکم بل انتم بہدیتکم تفرحون نبی سلیمان علیہ السلام آندے نے او تسی کی ہے سونے دیاں اٹھاں تے چاندی دیاں اٹھاں لے کے آئے ہو اے چیزاں تے اللہ پاک نے منو وافر مقدار چ دے چھڑیاں نے میں تواڈے انہاں تحفیاں دا لالچی نہیں ایتھے دنیا چ بھی کسے نو کوئی گل منانی ہوئے تے رشوت دا پیسہ جڑا پاکستان جام چلدا ہے پیسہ دیو حلال نو حرام کرا لو حرام نو حلال کرا لو پاکستان دی عدالتاں دے ایویں دی نے نا بول دے نہیں لیکن نبی سلیمان علیہ السلام فرماندے نے منو تواڈے اس مال دا لالچ نہیں اللہ نے منو بہت کچھ دیتا ہے اللہ نے میرے واسطے رحمتاں دے پھاٹک کھول دیتے نے اے جڑے ہدیے تسی لے کے آئے ہو تسی ویندے ہو میلاں دے اندر حویلی ہے جن اے دے اوتے میرے ڈنگر بجے نے اس سونے دیاں اٹاں تے میرے ڈنگر پیشاب کردے نے گھوڑے لد کردے نے مینوں انہاں چیزاں نال لالچ نہیں اللہ اکبر کبیرہ تے نال کی آندے نے ارجع الیہم فلناتینہم بجنود اللہ قیل لہم بہا ولنخرجنہم منہا اذلۃ وہم صاغرون سن لے منظر جا کے بی بی بلقیس نو میرا سنیہ دے دے انسان بن کے تسی ایتھے میری عدالت چاہ جاؤ ورنہ میرے کو ایسے ایسے لشکر نے کہ میں تواڈے نہ لڑاں گا اور تواڈے علاقے تے قبضہ بھی کراں گا تانوں ذلیل و خوار کر کے رکھ دیا یہ 2 مہینے دا سفر کر کے آئے تو 2 مہینے دا سفر کر کے جب واپس پہنچے نا تے جا کے منظر نے سارا واقعہ وہ بی بی بلقیس نو دسیا جناب وہ عام بندہ نہیں وہ تے اللہ دا نبی سلیمان ہے تے بی بی بلقیس آندی ہے منو پتا سی اگر عام بندہ ہویا نا تے انہیں سارا کچھ رکھ لینا اگر نبی ہویا تے انہیں کسے چیز وال ویکھنا بھی نہیں تے کہنے لگی بھی آج جڑیاں گلاں میں تینوں انہیں کہا سارا کچھ ہی نبی سلیمان نے دس چھڑیا اب برتن چ پانی کتھوں لیا سو اہے انہیں گھوڑے دڑائے سن گھوڑیاں نو جڑا پسینہ آیا سی نا وہ پسینہ لا کے انہیں بند کر دیتا پانی نہ زمین دا نہ آسمان دا تو انہوں میں کیا سی جڑے لڑکیاں نے وکھرے کر دے لڑکے وکھرے انہیں 500 لڑکی بھی وکھری کر دیتی تے لڑکیاں بھی وکھریاں کر دیتیاں یہ ساریاں گلاں جڑے جڑے سوال کیتے نے انہیں ایک بھی سوال ایسا نہیں جدا جواب نہ دیتا تے ہن کی آندی ہے بی بی سارے حواریاں نو کٹھا کر لیندی ہے اللہ اللہ قال یا ایھا الملأ ایکم یاتینی بعرشھا قبل ان یاتونی مسلمین بی بی اپنے درباری تے حواری بلا لیندی ہے سارے انو کٹھا کر کے آندی ہے چلاؤ اسی چلیے نبی سلیمان کو اس بی بی نے نا تختے دا بڑا قیمتی سی انہیں 7 کوٹریاں دے اندر 7 محل بنائے تے جڑا پیچھے جا کے 7واں محل سی نا وہ دے چ اپنا تخت رکھیا تے جڑے ذمہ دار یقین والے بندے سن نا کیونکہ ہیرے جوہرات بڑے لگے سن اوتھے او بندے او دے پہرے دار بنا دیتے تے آپ بی قافلہ لے کے چل پیندی ہے جدوں ٹردی 3 میل پیچھے رہ جاندی ہے تے نبی سلیمان علیہ السلام اپنے تخت تے بیٹھے نے اللہ اللہ بی بی بلقیس نے اللہ اکبر ایک دن تخت اوپر شاہ بیٹھا
تے گرد اڈی دس آئی نبی سلیمان بیٹھے نے اسرا توڑا ہی تم گئیاں ایک دن تخت اوپر شاہ بیٹھا تے گرد اڈی دس آئی پوچھو سو ایک ہی لوکی آکھن بلقیس شہزادی آئی اللہ اللہ تین کوہاں دے پینڈے تے شہزادی ڈیرا لایا کوفے شہر تے ہیرے دسن ابن عباس لے آیا ہود اڈیا آیا آن کے نا نبی سلیمان دے کول بیٹھ گئے سلیمان جی بی بی نے آن کے نا فلاں جگہ دے ڈیرا لا لیا تے پوری فوج لے کے آئی ہے نبی سلیمان علیہ السلام ادھر سارے اپنے جنات انسانات لشکرانو کٹھیاں کر لیندے نے 3 میل دے فاصلے تے بی بی آ گئی ہے ہن کی کرن لگے نے نبی سلیمان آندے نے قال یا ایھا الملأ ایکم یاتینی بعرشھا مینوں بی بی بلقیس دا تخت چاہیدا تے کون لے آئے گا بی بی بلقیس دا تخت جڑا ہے او دے آن تو پہلے منو چاہیدا قال افریت من الجن اجرا افریت جن سی نا بڑا بڑا دیو سی وہ حدیثی نے لکھا ایڈا بڑا جن سی جڈا پہاڑ ہے تے بڑا طاقتور بڑا مضبوط افریت کی آندہ انا آتی کبھی قبل ان تقوم من مقامکا وانی علیہ لقوی امین میں سلیمان جی تھوڑا تخت لے آگے دینا کنی دیر چلے آئیں گا آندہ جی ایتھوں اٹھ کے نا تسا ہمیں ادھر ہونا ہے وہ حدیثی نے لکھا انہی کو دیر لگے گی صبح تو لگ کے 10 بجے تک میں تخت لے آگیا فرمایا بڑی دیر ہے منو اس تو چھیتی چاہی دے تے نبی سلیمان دا ایک ساتھی ہے صحابی ہے او ویچی بیٹھا ہے اینو اللہ نے کتاب دا علم دیتا سی عالم دین ہے ویکھو علم کتنی بڑی نعمت ہے قرآن اندہ قال اللذی اندہ علم من الکتاب انا آتی کبھی قبل ان یرتد الیک طرفک فلما رآہ مستقرا اندہ قال ھذا من فضل ربی لیبلونی اشکر ام اکفر ومن شکر فانما یشکر لنفسہ ومن کفر فإن ربی غنی کریم عالم دین اے دانائے آصف بن برخیہ اللہ نے انہوں علم نہ نوازیا تے بڑا نیک آدمی ہے تے اللہ دا ولی ہے تے نبی سلیمان علیہ السلام نو کہندہ اس واسطے علماء دی توہین نہ کریا کرو ساڑھے اکثر و بیشتر لوگ جڑے نے نا عالماں نو سمجھ دے نے ساڑھے سیپی نے تے او سلوک کر دے نے جڑے فیکٹریاں دے مزدوراں نے کری دے نہیں اس طرح کرنا چاہیے دا وچ پنجاب نہ قدر عالم دی تے سیپیاں وانگو جانل حافظ محمد لکھوی اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے فرماندے نے وچ پنجاب نہ قدر عالم دی تے سیپیاں وانگو جانل حق حقوق جو کمیاں والے اینا ذمہ لاول تے عالم دی عزت اتے عیب جو ترے گا صدر ناصر دے ونگو ظالم طرف دا مرے گا
کرون دے وانگ مولا اس ظالم نو پھڑے گا سی کیتی توہین اس تے موسیٰ دی شان دی عالم دی عزت سمجھو عزت اسلام دی علماء دی قدر کرن والا اللہ انہوں عزتاں بڑیاں دیندہ ہے میں تے پڑھ رہا سا قیامت دا دن ہوئے گا اللہ عالم نو کہے گا جہنم چ داخل ہو جا جتوں گزردہ جائیں گا میری نار گلزار بندی جائے گی جنہیں تینوں دنیا چک چاہ دی پیالی بھی پیائی ہے انہوں بھی جہنم چو کٹ کے لایا وہ چھوٹی قدر نہیں اے عالم جیڑا سینا عاصم بن برخیہ جیڑا ہے اللہ اکبر کبیرہ انہیں ویکھیا ایک وضو کردہ ہے دو نفل پڑھدہ ہے نفل پڑھن تو بعد اللہ اکبر اللہ دے اگے دعا کردہ ہے دعا دے الفاظ سن لو اپنی زبان دے وچوں کہندا ہے انہیں کال اپنے رب نہ منا لئی تے آندہ کی یا ذل جلالی والاکرام یا الہنا و الہ کل شیء الہ واحد لا الہ الا انت ایتینی بعرشہا آندہ یا ذل جلالی والاکرام یا الہنا اللہ تو ساڈا بھی الہ ہے و الہ کل شیء کائنات دی ہر چیز دا الہ ہے الہ واحد تو کلہی الہ ہے لا الہ الا انت نہیں الہ تو مگر کلہی ہے عرشاں والیا یا تینی بھی عرشیہا اللہ منو عرش او جڑا تخت بی بی بلقیس دا او چاہید ہے ذرا غور کیجئے اللہ تیرے کون چ بڑیاں طاقتاں میں تو بڑی طاقت والا ہے تو بڑا طاقت وارے عرشاں والیا منو او تخت چاہید ہے اس عاصم بن برخیہ اللہ دے ولی نے نفل پڑھ کے دعا کیتی ہے نالے کلمات نہ دعا کیتی میں قربان جاواں ان نبی سلیمان نو کیا سی سلیمان جی میں تھانو تخت منگوا کے دینا وا میں لے آگے کنی دیر چ لے آئیں گا فرمایا نبی سلیمان آنکھ چمکن تو پہلے بی بی بلقیس دا تخت تھوڑے قدمہ چ ہوئے گا انہیں تے محدثین نے لکھیا ہے اگر نبی سلیمان نے منگوایا ہے تے سلیمان دا معجزہ تے اگر اس اللہ دے ولی نے منگوایا تے پھر ولی دی کرامت ہے لیکن معجزے دے اندر ہاتھ نبی دا ہوتا ہے قدرت عرش والے خدا دی ہوندی ہے وہ لوگوں کرامت چ ہاتھ ولی دا ہوندا ہے قدرت عرش والے خدا دی ہوندی یہ نہیں کیا میرا بڑا کمال ہے یہ نہیں آکھیا کہ میں لے آندا ہے لیکن کیا کنوں ہے وہ بولو تے صحیح کنوں کیا ہے اللہ نو کیا ہے جدوں تخت سامنے ویکھیا فلما رآہ مستقرن اندہو قال ھذا من فضل ربی نبی سلیمان علیہ السلام کی آندے نے نہ میرا کمال ہے نہ اس اللہ دے ولی دا کمال ہے نہ اس عالم دا کمال ہے بلکہ قال ھذا من فضل ربی یہ کدا فضل ہے فرمایا آمدے نے نبی سلیمان میرے رب دا فضل ہے لیبلونی اللہ تے سانو ازماندہ ہے آشکر ام اکفر اسی او دا شکر ادا کرنے ہیں یا کفر کرنے ہیں ومن شکر فإنما یشکر لنفسہی جس بندے نے شکر کیتا ہے بے شک انہیں شکر اپنے واسطے کیتا ہے ومن کفر جنہیں کفر کیتا ہے جنہیں نہ شکری کیتی ہے فإن ربی غنی کریم اللہ تھوڑے کفر تو نہ شکری تو غنی ہے بے پرواہ اگر تسی حدیث قدسی اللہ اندے نے اگر تسی ساری کائنات دے بندے نیک مل جان تے میری عبادت کرن تے اے عبادت کر کے تے میری بادشاہی تے پھر بھی کوئی فرق نہیں ہونا کہ میری بادشاہی زیادہ ہو جائے
تے پوری دنیا دے انسان نشکری کرن تے پھر بھی میری بادشاہی چ کمی نہیں ہونی. تے اگے کی کیا پوری دنیا دی مخلوق مل کے میرے کو منگنا شروع کر دے تے اللہ کہتے ہیں میرے خزانے چ اینی بھی کمی نہیں ہوندی جویں سوئی سمندر جو ڈوب کے باہر کڈ لی جائے تے فرق کوئی نہیں. اللہ اکبر. نبی سلیمان علیہ السلام نا کہنے لگے بھی آج جڑا تخت ہے نا یہ وچوں ہیرے پٹ دیو موتی پٹ دیو یہ شکل تھوڑی جی نا وگاڑ دو. میں ہن بی بی بلقیس کی عقل دا امتحان لینا یہ نا ہیرے ہورے پٹ دیتے تے بی بی جدوں آوندی ہے قرآن کی کہندا قال نکرونی لہا ارشہا ننظر اتہدی ام تکون من الذین لا یہتدون. نبی سلیمان آندے نے یہ دی تھوڑی جی شکل تبدیل کر دیو. انہاں نے وچوں ہیرے ہورے پٹ دیتے شکل تبدیل کر دیتی. بی بی جدوں ہوندی ہے نبی سلیمان آندے نے فلما جاءت قیل اہاکذا عرشک بی بی اے تیرا ہی تخت ہے. ویکھ کے حیران پریشان ہے تو میں 7 کوٹھیاں رکھ کے آئی سا بڑے تالے لائے سن تے بی بی بھی بڑی سیانی سی. جدوں دا حلیہ بگڑیا ویکھیا نا نبی سلیمان آندے نے اہاکذا عرشک تیرا ہی تخت ہے بی بی. تے بی بی آندی ہے قالت کانہ ہوا لگدا ہے اوویں دئی ہے یہ نہیں کیا وہی ہے لگتا ہے سلیمان جی یہ اوویں دئی ہے. اللہ اکبر. وَأُوتِينَا الْعِلْمَ مِنْ قَبْلِهَا وَكُنَّا مُسْلِمِينَ. یہ وہی علم ہے بی بی جڑا رب نے سانو عطا کیتا ہے. وہ جڑا عاصم بن برخیہ سی نا وہ اسم اعظم دا وظیفہ کرتا سی. اسم اعظم یہ مطلب ہے علم کے اندر بھی بڑی طاقت ہے. لیکن نبی سلیمان نے کیا نہ میرا کمال ہے نہ اللہ دے ولی دا کمال ہے دین دے عالم دا. یہ سارا کمال ہے کدا ہے. اس واسطے کئی بندے پتہ کی آندے نے میں کام کر دیتا ہے میں اثر کر دیتا ہے میں یہ کر دیتا ہے وہ تو کچھ بھی نہیں کیتا. اللہ دی ذات نو وچوں نہ کڈیا کر. یہ کیا کرو جو کیتا ہے رب نے کیتا ہے اللہ نے میرے کو کروایا ہے. یہ بڑا بڑا کفریہ کلمہ جی جڑے بندے دی میں وچ آ جاندی ہے میں ایویں کر دیاں گا میں نہ ہوواں تے یہ ہو جائے گا میں نہ ہوواں تے وہ ہو جائے گا کچھ نہیں ہونا. جس پیغمبر دے سینے تے پوری شریعت اتاری وہ نبی دنیا تو چلا گیا. اسلام قیامت تک باقی ہے کہ نہیں. کسی دے جان نہ کسی دے رہن نہ اللہ نے کوئی فرق نہیں. اللہ منو ایک حدیث یاد آئی صحیح البخاری کی جویں اللہ نے 7 پہلا جو فرشتیاں نے کہا نا تخت اٹھا کے لیا کے نبی سلیمان کے قدماں وچ رکھ دے. یہ نبی علیہ السلام فرماتے نے میں جدوں معراج تے گیا نا صحیح بخاری دی روایت تے کتاب التفسیر دی میں معراج تے گیا تے میں واپسی آیا نا تے مشرکین مکہ نے میری معراج نو ٹھکرا دیتا رد کر دیتا. میں حدیث جسا سارے کافر کٹھے ہو گئے آگے کہنے لگے تو آنا میں بیت المقدس ویکھیا 10 بیت المقدس دے کنے دروازے نے بیت المقدس دیا باریاں کنیاں نے. نبی علیہ السلام فرماندے نے میں پریشان ہو گیا. اللہ پاک نے جبریل نو کہا جبریل پورا بیت المقدس چک کے میرے نبی دیاں اکھاں دے سامنے کر دے. میرے پیر و مرشد علیہ السلام فرماندے نے اللہ پاک نے پورا بیت المقدس میری آنکھاں دے سامنے کر دیتا ہے. میں ویکھی جا رہا کافر پوچھی جا رہے نے میں ویکھ ویکھ کے دسی جا رہا. اللہ نے بیت المقدس چوک کے لیا دیتا ہے تخت نہیں رکھ چوک کے لیا سکتا. اللہ اکبر کبیران بی بی نو پوچھیا ہے اللہ اکبر بی بی کی آندی ہے وَسَدَّهَا
ما کانت تعبد من دون اللہ انہا کانت من قوم کافرین. پوری زندگی اللہ دی بغاوت گزار دیتی ہے. تو نبی سلیمان نا کسی نے آن کے دسیا سلیمان جی وہ جڑی بی بی ہے نا وہ تے جڑے تھلے کھچا نے نا پیر نے وہ کھوتے دے کھور نے. تے نبی سلیمان بھی بڑے سیانے سن وہ کھور جڑے نو کہا دے کھوتے نے. تے نبی سلیمان بھی بڑے سیانے سن. نبی سلیمان نے ایک شیشے دا محل بنایا تے تھلے پانی چھڑ کے نا اوتے شیشہ لا